الحمدللہ الحمدللہ الذی ہدانا للاسلام وعلی آلہ الطیبین واصحابہ الطاہرین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والبلد الطیب یخرج نباته بإذن ربه والذی خبث لا یخرج الا نکدا آمنت باللہ صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ العالمین۔ حضرت شیر محمد آفتاب علم و دین جلوہ عین حق انوار رب العالمین معدن جود و کرم چشمہ صدق و صفا ناقصوں پہ ہو کرم بحر محمد مصطفیٰ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے دی بآواز بلند الصلاۃ والسلام سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلا آلک وصحابک یا محمد رسول اللہ۔ جڑے لین اڑاریاں نال بازار او بلبل تھک مری دیاں نہیں وہ نہر نیتی عمران مکی ہو پانی شہر دے جو پی دیا دے تے جڑا شرع شریف تو دور ہندا نہ مرد ہندا نہ انسان
ہوندا ان دی زندگی ڈنگراں وانگ ہوندی تے بڑکا ماردا جویں حیوان ہوندا تے جڑا شرع شریف دے نال ہوندا او میرے علی تے خواجہ نظام ہوندا۔ دوستو، بزرگوں، سامعین حضرات، السلام علیکم ورحمۃ اللہ۔ اللہ رب العالمین دی حمد و ثنا، درود ختم الانبیاء لہ تحیت و ثناء بعد عاجزانہ فریاد ہے حق تعالی جل وحدہ لا شریک له دی پاک بارگاہ دے اندر کہ رب جل شانہ جل مجدہ الکریم میں بندہ ناچیز نو جناب دے سامنے دین حق سچ بیان کرنے دی توفیق عطا فرماوے، بالخصوص نفس اور شیطان دے فتنیات و اپنی رحمت دی دائمی پناہ عطا فرماوے۔ عزیزم، جیسے کہ جناب نو معلوم ہے آج 21 رمضان المبارک دا مبارک دن ہے، آج دے دن ہی حضرت مولا علی مشکل کشا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے شہادت جامع نوش فرمایا، کیونکہ آج ہفتہ ہے، کل جمعے تے آپ دی شہادت میں بیان کر چکیا ہوں، تو آج آپ سرکار دا تذکرہ پیش کراں گا، سیرت پاک دے حوالے نال چیدہ چیدہ باتاں پیش کراں گا، وقت نو مد نظر رکھ دیا ہویا۔ اور کل جمعہ شریف تے آخر دے اندر جڑی ایک بات رہ گئی سی کہ خارجی ٹولے نے کیویں آپ سرکار نو مشرک کیا اور آپ تے قاتلانہ حملے کیتے۔ مولا علی سرکار نے انہاں دے کیویں رگڑے پٹے۔ دوستو، ایک یہودی حضرت مولا علی سرکار دے کول آیا، آ کے کہندا حضور تو جناب دے باڑے بڑا بڑا میں کچھ سن کے تواڈے کول آیا ہاں، تسی بڑے دعوے کر دے ہو کہ تواڈے کول بڑا علم ہے، جو تواڈے کول پوچھا جاوے تسی فوری اس دا جواب دے دیندے ہو۔ تو مولا علی سرکار نے فرمایا ان دے وچ کوئی شک؟ فرمایا ہاں، اسی محمد مصطفیٰ دے رنگے ہوئے ہیں۔ سجنا، اج دنیا داری دا رنگ ہوئے، پیلا ہوئے، چٹا ہوئے، سفید ہوئے، ریڈ ہوئے، بلیک ہوئے، یہ تا اتر جاندے نے، پر جیڑا مدینے والا رنگ ہے یہ جدو معین الدین چشتی اجمیری تے چڑھ داوے، بابے فرید تے چڑھ داوے، شیر ربانی تے چڑھ داوے، حضرت داتا علی حجویری سرکار تے چڑھ داوے، پھر سیدی و سالادی امام اہل سنت فرماندے نے مکتب عشق کے انداز نرالے دیکھے اس کو چھٹی نہ ملی جس نے سبق یاد کیا۔ جدو محمد مصطفیٰ دے درد ہو کے رہ جاندے نے، پھر اینا تے رنگ مدینے والا چڑھتا ہے، پھر لامبے ہی نہیں۔ آکھے تے میاں صاحب دی زبانی نہ سمجھا دیاں، بولو سبحان اللہ۔
بزرگان دین فرماندے نے چٹا رنگ للاری والا جڑا چڑھدا لہندا رہندا پکا رنگ محمد والا جڑا چڑھدا کدی نہ رہدا اسی دنیا داری دے رنگ دے قائل نہیں اسی تا مدینے والے رنگ دے قائل ہاں اللہ اکبر کبیرہ دوستان گرامی یہودی کہندا علی تو دعویٰ کرنا وے کہ تو علم دا منبع میں جتنے بھی علوم نے سارے تانوں یاد نے تو میرے ایک سوال دا جواب دیو اگر جواب دے دیو گے تو پھر پتہ لگ جاوے گا کہ تسا قرآن و حدیث نو پڑھے ہے سمجھے ہے تو مولا علی سرکار کرم اللہ وجہ الکریم آپ فرما دینے بیان کر تیرا سوال کیڑا آندا ہے حضور تو آڈی داڑھی شریف گھنی ہے گھاٹی ہے زیادہ وے تو میری جیڑی داڑھی ہے ایک گھنی نہیں گھاٹی نہیں ورلا ورلا کوئی وال ہے میری داڑھی شریف دے اندر یہودی کہہ رہے مولا علی سرکار نو تو اس کا جواب دیو پھر کہندا مینوں جواب قرآن چ چاہیدا ہے اللہ اکبر کبیرہ مولا علی سرکار وہ نے جنہ دے بارے حدیث مبارک دے اندر آندا وے نبیاں دے امام نے ارشاد فرمایا انا مدینۃ العلم و ابو بکر اساسها و عمر حیطانها و عثمان سقفها و علی بابها سبحان اللہ حضور علیہ السلام ارشاد فرماتے نے فرمایا میرا ابو بکر دین پاک دی بنیاد نے و عمر و حیطانها فرمایا میرا عمر جڑا وے دین مصطفیٰ دیاں دیواراں نے ہائے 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 و عثمان و سقفها فرمایا میرا یار عثمان پاک دی چھت نے وعلی بابوہا مولا علی سرکار دین پاک دے دروازے نے ایتھے ایک نقطے دی گل پیش کرنا وا گھر دے اندر بندہ ادو داخل ہوندا ہے جدو پہلے دروازے دے نال ملاقات کرے کیوں جی نبی پاک سرکار نے حضرت ابو بکر صدیق پاک سرکار نو دین پاک دی بنیاد آکھیا وے عمر پاک نو دین پاک دا دیوارا آکھیا وے حضرت عثمان پاک نو دین پاک یعنی علم دی چھت آکھیا وے تو میں پوچھنا وا جڑے میرے نبی دے یاراں تے زبان درازیاں کردے نظر آندے نے اعتراضات کردے نظر آندے نے تے پھر دعویٰ کردے نے ساڈے کول علم ہے اور میں کیا مولا علی مشکل کشا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ علم دے دروازے نے تے دروازے کولوں اونوں ہی اسے نو ہی علم ملے گا جیڑا ابو بکر عمر عثمان کرن والا ہوئے گا اللہ اکبر کبیرہ اللہ دا قرآن بھی بیان کرتا ہے محمد رسول اللہ اللہ فرماندا ہے محمد پاک اللہ دے رسول دے والذین معه اشداء علی الکفار محمد جڑے سنگی نے ساتھی نے کافراں دے نال کفار دے نال سختی کردیا نظر آندے نے رحماء
بینہم آپس دے اندر بھرا بھرا لے. یہ تک قرآن نے بھی گواہی دے دیتی ہے کہ نبی دے یار آپس دے اندر بھرانے شیر و شکر نے کھنڈ کھیر نے. اللہ فرماندا ہے کلم وعد اللہ الحسنى، میں سارے صحابہ کرام دے نال اپنے محبوب دے قرب دی وجہ تو جنت دا وعدہ فرما لیا تے ونڈی پاؤن والا چلیا تو کون ہوندا ہے؟ عزیزم یعنی علم دین نبی دا اسے نو ہی ملے گا جیڑا باقی نبی دے صحابہ نال بھی پیار کرنے والا ہوئے گا. حضور نے فرمایا وے جدوں میرے صحابہ دا ذکر کرو تے خیر نال کریا جی. فرمایا میرے صحابہ دا کدی برا بھلا نہ کیا جے، گالی گلوچ نہ دیا جے، اپنی زباناں نو لگاماں دے دیا جے. اصحابی کالنجوم فبأیہم اقتدیتم اہتدیتم،